جی سجنو، سلام، ست سری اکال اور نمسکار۔ میں احمد رضا پنجابی اور ایس ویلے سنگتاں مختلف آئیاں سن۔ چڑھدے پنجاب توں وی ایتھے سنگتاں آئیاں سن، باقی تھاواں توں وی آئیاں سن، پنجویں پاتشاہی گرو ارجن دیو جی دے شہیدی دیہاڑ تے۔ تے اج سماپتی ہو گئی اے، اج 16 جون اے۔ تے اس توں بعد جیہڑیاں سنگتاں ہن، ایہناں نے کل ٹر جانا اے واہگے بارڈر اور اٹاری راہیں۔ تے اج انارکلی دے وچ پہلے شاپنگ کر کر کے تے ایس ٹائم کو کھسے خریدے جا رہے ہن۔ اور میں ایس ٹائم موجود ہاں ٹکسالی بازار دے اندر، میاں کھسہ شاپ یا میاں کھسہ ہاؤس، بڑی اک مشہور شاپ اے۔ اسیں ایتھے بیٹھے ہاں ایس ویلے تے بہت ساری سنگتاں، میریاں ماواں بھیناں ایتھوں کوئی شاپنگ کر رہیاں ہن تے ایہناں دے نال وی تہانوں ملاندے آں کہ کی کی لے رہے ہن جی۔ تے ایتھے تہانوں کیمرہ مین دکھان گے کہ ایس ویلے بہت ساری سنگتاں ایتھے پہنچی ہوئیاں ہن تے جیہڑے جیہڑے لے رہے ہن اوہناں توں پچھدے آں بئی ایہناں نوں کیویں پتہ چلیا تے کیویں ایتھے پہنچے ہن۔ جی چاچا جی، کجھ دسو کیویں ایتھے اپڑے؟ جی، سانوں کسے نے راہ دسیا نئیں۔ اسیں اودھر، کیہڑے پاسے سیگے سی آپاں؟ لوہا بازار تے اگے۔ بڈے بازار مین۔ اچھا۔ اوتھے دھکے کھاندے کھاندے نہ اوتھے رکشہ ملے، نہ ہور، گرمی، برا حال۔ فیر آؤن لگے کوئی رکشہ نوں پھڑیا، رکشے والے نوں پھڑیا۔ ہاں۔ اوہ سانوں اودھر لے آیا، اوہ پرلی منڈی، اوتھے کھسے ملدے نئیں، فیر اوتھوں پیدل فیر چکر لاؤندے رہندے آ۔ کھسیاں لئی تاں تہانوں پتہ ہونا چاہیدا کہ ٹکسالی بڑی مشہور تھاں اے۔ تے کیہدے کیہدے لئی لینے جے کھسے ماں جی؟ بس اک دو چار لینے جی۔ اک جے بہو واسطے لواں گے، اک دو ہور رشتے دار واسطے لے جاواں گے، ایس طرح کر کے۔ تے کھسیاں دا خاص ایتھوں کہیا جاندا اے کہ لے کے آنے ہن؟ ہاں جی، سفارش وی لاہور توں جتی لے کے آئے ساڈے لئی۔ لاہور دی جتی؟ ہاں، جتی یا چنیاں۔ ہاں، ایہہ زیادہ مشہور اے جی۔ تے ہن تسیں کی کی خرید لیا اے؟ چنیاں خریدیاں تے ایہہ خریدے ڈرائی فروٹ، نئیں سانوں تھیا نئیں دکاناں ڈرائی فروٹ والیاں۔ تے تسیں کیہڑی تھاں توں آئے او؟ اسیں آئے آں راجستھان توں۔ اچھا، راجستھان کیہڑے ضلعے توں؟ ہنومان گڑھ ضلع۔ ہنومان گڑھ؟ ہاں جی۔ اچھا، اچھا، میرے نیڑے نیڑے پیندا اے۔ ہاں جی، ہاں جی۔ ساڈا اوس سائیڈ تے گنگا نگر دے نال پنڈ اے، بارڈر دی اورلی سائیڈ۔ ہاں۔ گنگا نگر والے آ بیٹھے نیں۔ ایہہ گنگا نگر دے وی لبھ گئے جے جی۔ ایہہ میرے گوانڈھی جے، اک سائیڈ تے گنگا نگر اے تے اک سائیڈ تے ساڈا جے بہاول نگر۔ تسیں دسو جی، گنگا نگر کیہڑی تھاں توں آئے او؟ گنگا نگر مٹیلی ضلعے توں، شاہدول شہر تحصیل توں آئے جی۔ ہاں جی۔ تے چنیاں تے جتیاں خریدیاں جاندیاں۔ ہاں جی، رشتے داراں پنج ست جتیاں، کوئی 10 کو چنیاں خریدیاں جی۔ اک خاص اوتھے کہیا جاندا اے کہ تسیں لاہور چلے او تے لاہوروں لے کے آنا۔ ہاں جی، لاہور دی جتی مشہور اے جی۔ ہاں، ایس کر کے۔ اچھا، ایہہ پرانے لوکاں دے وچ ہے یا نویں لوکاں دے وچ؟ نئیں، پرانے توں پتہ لگدا جی سانوں، نویں تاں اسیں ہنے پہلی واری آئے آں جی۔ پرانے توں پتہ لگدا جی۔ ایہہ دسو کہ یعنی کہ تسیں ایتھے شاپنگ کر رہے او، دوجا لاہور تسیں سارا دن گیا، گھومے پھرے۔ ایتھے اج تہانوں اٹھواں دن اے لاہور دے اندر۔ نئیں۔ اٹھواں نواں دن ہو گیا۔ ہاں جی۔ لاہور تے ایتھے تہانوں ویسے پاکستان دے اندر۔ ہاں جی۔ تے کیویں دا لگا پاکستان؟ نئیں، بہت ودھیا لگیا جی، بہت بھائی چارہ سی، بہت ودھیا ملورتن سی، اچھا سیوا کری، اچھا بلایا سانوں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ پاکستانیاں دے نال وی ملے، ہاں جی۔ پنجابیاں دے نال وی ملے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اوہناں دا میل ورتن کیویں؟ بہت ودھیا، بھائی چارے وانگوں رہے آپس وچ، بہت ودھیا ملے۔ اچھا، اچھا۔ تے تسیں دسو جی، لاہوروں ہن تسیں کھسے لے رہے او تے صحیح ریٹاں تے مل رہے نیں؟ نئیں، صحیح ریٹ مل رہیا جی۔ سانوں آہ دکان ای صحیح ملی اے، ہور تے کوئی ایویں نئیں۔ باقی ٹھگیاں آ۔ ویرے، ایہہ سلور دکھائیں وڈے کر۔ ٹھگ تے ظاہری جیہی گل اے، ہر تھاں تے تہانوں لبھ جان گے، لیکن لاہور دے اندر جتھے تسیں آنا اے، ایتھے تہانوں کوئی ایسا بندہ نئیں ملے گا، ہر بندہ تہاڈی عزت کرے گا۔ تے کی کی لے رہے او؟ عزت ضرور کردے آں اسیں، جتیاں لیاں، ہور سامان لیا، سانوں زیادہ صحیح آہی دکان ملی، سانوں تاں کوئی چنگا ملیا ای نئیں۔ اچھا، اچھا۔ فیر لئی نئیں، فیر اسیں پچھ کے آ گئے واپس۔ ہاں، اوہ ریٹ زیادہ لا رہے سی۔ بہت زیادہ ریٹ۔ جونا بازار گئے سی، پچھ کے واپس آ گئے۔ تے ایہہ فیر ہن جے تسیں کھڑے او ایس ویلے میاں کھسہ تے، ایہناں دے ریٹ ٹھیک ہن؟ ٹھیک اے جی۔ بہت ودھیا۔ چلو، بڑی گل اے جی۔ ایہہ دس رہے نیں جی کہ ایتھوں دے ریٹ ٹھیک ہن تے باقی تہانوں دکھاندے آں جیویں جیویں ایتھوں شاپنگ ہو رہی اے، کی کی خریدا جا رہیا اے تے باقی لوکاں دے نال وی گل کراندے آں۔ جناب۔ دیکھو بھائی، آ بیٹھے، آ بیٹھے، دو بھرا بیٹھے، دیکھو۔ ہاں، نئیں، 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 تہاڈے کہن والے وی ریٹ گھٹ لانے، اسیں بیٹھے آں، اودھر بیٹھے نیں، ایدھر بیٹھے نیں، تے آپ وی تہانوں گھٹ لانے۔ ایہہ کی جتی اے وی کی، ایہناں دا وی کر دینا میں۔ ایہہ ماتا جی، 2300 گیا جی۔ ایہہ ہو گیا جی 5500 روپے لا کے، اوہناں دا مان پورا کر دیا۔ آہ دیکھو جی میرے والے بھین۔ اک منٹ دس، آہ تاں جتیاں، اک آہ جتیاں تے اڈ لاؤنا، آہ تناں دا اڈ لاؤنا، دس دے نا۔ ایہہ ہو گیا نا، ایہہ ہو گیا 3000، ایہہ ہو گیا دوواں دا۔ 2500 the rate اے، 2000 دا لا دیا۔ 1300 the rate اے، 1000 روپے لا دیا۔ 1000 تے 2، 3000 تسیں دے دیو۔ تے تہاڈا ہیگا جے 2000 تے 15 تے 35 تے 1000، 4500 تسیں دے دیو، 4500۔ ٹھیک اے۔ 15 ہو گئے۔ آہ کنے لے گئے؟ تسیں 4500 روپے دے دیو۔ آ گیا ویر جی، آہ تناں دا 4500۔ دو، 15 تے 1000، 4.5 تسیں دے دیو تے تسیں دے دیو۔ آہ اڈ، آہ دو اڈ۔ تسیں 2500 دے دیو۔ 850 لے کے آئے آں۔ ایہہ نہیں ملے گی، ایہہ کوالٹی نہیں ہوئے گی۔ ایہہ جتی نہیں ہوئے گی۔ ایہہ لاہور ایتھے کرائے بڑے زیادہ دیندے نیں۔